ایک اللہ دے بہت بڑا نیک مقرب بندہ حضرت سلمان بن ربی رحمت الرحمان بغداد شریف دے اندر رہن والے کائنات علیو ساری زندگی محنت مزدوری کر دے رہے تھوڑے تھوڑے کر کے پیسے جمع کر دے رہے کہ میں پیسے جمع کر لواں میں حج بیت اللہ کرنا ہے حج بیت اللہ کرنا ہے میں حج جیسا عظیم فریضہ ادا کرانگا حضرات مال جمع کر دے رہے تے جدو مال نہ جمع ہو گیا حج واسطے ارادہ بن گیا سفر دی تیاری کر لئی قافلے والیاں دے نال ٹر پے اوے لوگوں جدو قافلے والیاں دے نال چل پے بغداد شریف تو نکلے کوفے پہنچے کوفے دی جامع مسجد اندر حاجی داخل ہو رہے نے احرام بننے جا رہے نے احرام لوگ پہ بن دینے تے جناب سلمان بن ربی رضی اللہ تعالیٰ عنہ پیچھے رہ گئی تے جدو مسجد دیا سیڑھیاں دے قریب آئے قریب ایک جگہ تے نظر پئی ایک برقع پوش خاتون جدا وجود پورا ڈھانپیا ہویا ہے ہاتھ بھی نظر نہیں آ رہے لیکن وہ دے کوئی کول ایک چھری ہے تے زمین دے ایک مردار جانور پہ ہے اس مردار جانور دے گوشت دے ٹکرے پہی کٹ دیئے حضرات نے مردار مریا ہویا جانور او دے گوشت دے ٹکرے لے لے تے ٹکرے لے کے اپنے گھر وال چلی گئی ہے حضرت سلمان بن ربی آندے نے میں بھی مگر چلا گیا میں ویکھیا عورت مکان دے اندر داخل ہو گئی ہے سلمان بن ربی آندے نے کی ماجرا ہے حلال چھڑ کے حرام نو ترجیح اندر مینوں اندروں آواز آئی ہنڈیا چولہے تے چڑھا دیتی جائے لکڑیاں جلا دیتیاں جان لکڑیاں جلائیاں جا رہی نہیں ہنڈیا چڑھائی جا رہی اوے لوگوں سلمان بن ربی آندے نے میں دروازہ کھٹکھٹایا اندر ایک چھوٹی جی بچی بول دی ہوئی دروازے تے آئی باپ تے میرا فوت ہو گیا ہے برا میرا نہ کوئی بڑا تے نہ کوئی چھوٹا ہے میرا بھائی ہے ہی نہیں اج ساڈے دروازے تے اس ٹائم تے کون آیا ہے سلمان بن ربی آندے نہیں او بچی دروازے تے آئی آکی آندی ہے کون ہے میں آکھیا اے جڑی عورت ہونی تھوڑی دیر پہلا برقع پوش خاتون اندر داخل ہوئی ہے جدے ہاتھ اندر ایک تھیلا سی گوشت دے ٹکرے لے کے آئی ہے تھیلے دے اندر اے عورت تیری کی لگ دی ہے اے کون ہے وہ کہنے لگی ہے میری ماں ہے اے میری والدہ ہے سلمان بن ربی آندے نہیں میں تیری والدہ نال گل کرنی ہے بلاؤ او بچی کہن لگی میری ماں پردے دار ہے اوے محفل نات کران والیو کدی انہاں پردے داراں دا بھی خیال کیتا جے کدی اس مہذب گھرانے دیاں مظلوم عورتاں دا بھی احساس کیتا جائے کدی یتیم بچے تے بچیاں دی بھی احساس کیتا جائے کدی مدرسے دے طلباء دا بھی خیال کیتا جائے او محفل نعت کران والےو نماز تو دور زکات دین تو دور کدی انہاں محلے دے یتیماں تے غریباں دا بھی احساس کریا کرو سنو ذرا مسلمانوں سلمان بن ربیعہ کہندے نے مینوں خیال آیا ایڈی پردے دار ہے تے مردار لیا کے گھر بچیاں نو کھلا رہی ہے بھی پردے دار ہے
شریعت دے تابع محسوس ہو رہی ہے تے مردار اج کھا رہی ہے کائنات دے لوگوں سلمان بن ربیع آندے نے میں منت کی تھی بیٹی جا اپنی والدہ نو جا کے کہہ باہر ایک مسافر آیا گل کرنا چاہتا ہے آندا میں تیری والدہ نال گل کرنے جاؤ جا کے آکھو او بچی گئی او دی ماں دروازے دے اندر ہی کھڑی ہو کے آندی ہے جی کون صاحب نے میں مسافراں اے بی بی شرم و حیا دی تو پہ کرے پردے دارے میں سارا ماجرا ویکھیا فلاں جگہ تو ایک جانور مریا ہویا مردارے او دے گوشت دے ٹکڑے تو چھری نال کٹ گئی اپنے تھیلے دے اندر ڈال کے لیا کے گھر دے اندر ہنڈیاں چڑھا دیتی ہے تو اپنے بچیاں نو ایک مردار جانور کھلائے گا بی بی بولی بول کے آندی ہے اللہ دا قرآن آندا ہے جے تواڈے کول کھان واسطے کچھ نہیں جان بچان واسطے تھوڑا جیا مردار بھی کھا سکدے ہو ساڈے کول کھان واسطے کچھ نہیں ساڈے کول کھان واسطے کچھ نہیں اس واسطے میں مردار لے کے آئی ہوں مردار دا گوشت دے ٹکڑے چند سارے لے آندے تے لیا کے ان پکان لگیاں تے بچیاں نو کھلاواں گی پچھوں آواز آئی ماں بڑی بھوک لگی وہ بول کی آندی ہے مسافرہ جا چلا جا میرے بچیاں نو بھوک ستا رہی ہے میں انہاں واسطے کھانا تیار کرنا ہے مسافر جناب سلمان بن ربیع کہندے نے میں آکھیا بی بی اتنے لوگ تھے مالدار نے تو کسے کے تذکرہ کر دی کوئی تینو صدقہ دے دیندا زکات دے دیندا اگو بول کی آندی ہے میں کیویں منگا میں سید زادی ہاں سلمان بن ربیع کہی دے رہی نے میری چیخ نکل گئی میرے وجود میں جو تھیلی موجود سی جدے وچ میں تھوڑی تھوڑی کر کے رقم جمع کیتی سی حج دے سفر واسطے سلمان بن ربیع کہندے نے میں فوری تھیلی کڈی میں دروازہ تھوڑا جا کھلیا سی میں تھیلی اندر کر دیتی میں کہ اللہ بی بی ایک غلام دی طرفوں تھوڑا جیا نذرانہ قبول فرما لیا جائے سلمان بن ربیع آندے نے میرے کو کھان واسطے بھی کچھ نہ رہا میں سارا کچھ ہی جو ایسی میں اس بی بی نو تھما کے سید زادی نو دے کے تے آ گیا آندے نے میں آ کے نہ کوفے دی مسجد نماز پڑھا تے سیڑھیاں تے بواں کئی درد دل رکھن والے لوگ میرے واسطے کھانا لے آن میں کھا لواں تے واپسی جان دے سفر واسطے بھی میرے کو کوئی اہتمام نہیں سی اندر میں بیٹھا رہا حج تے لوگ چلے گئے حج کر کے بھی واپس آ گئے جدو واپس آئے نا لوگ حج کر کے اندنے کوفے دی مسجد دے باہر سیڑھیاں دے میں بیٹھا تھا لوگ حج کر کے آئے تے سواریاں تو تھلے اتر کے تو مینوں ملن لگے ایک کہن لگا سلمان بن ربیع تو ساڈے نالوں پہلا ہی ایتھے پہنچ گیا ہے
साढ़े नालों पहला ही आ गया है। किन्ना लुत्फ आया है मिना दे अंदर, मुज़दलिफा दे अंदर, अरफात दे अंदर। किन्ना लुत्फ, किन्ना सरूर आया, किन्नी कैफ आई है। दूसरा कहन लगा तवाफ कर दिया काबातुल्लाह दा, किन्ना सोहना वजीफा तू पढ़ रहा से, किन्ना सरूर सी, किन्ना लुत्फ सी। सलमान बिन रबी आंदे नहीं ओए मैं ते गया ही नहीं, मैं थे ही सा। एक होर सवारी तो उतरिया, उतर के आंदा इन्हां नूं तू जुठला सकना पर मैनू ते नहीं। ओ वेला याद कर जिदों कुर्बानी करन लगा से, ऐ तेरी थैली है जेड़ी तू मैनू पकड़ाई सी, ऐ ले ले अपनी थैली। इन्हां नूं ते जुठला सकना पर मैनू ते नहीं। ऐ पकड़ अपनी थैली। जिदों तू बिस्मिल्लाह अल्लाहु अकबर आखिया, मेरी नजर थोड़ी दाएं गई है, मैं परत के तेनू वेखिया, तू मैनू नजर नहीं आया। मैं तेरी थैली संभाल संभाल के रखी है। सलमान बिन रबी आंदे ने मैं बड़ा हैरान होया, ए ते ओही थैली है जड़ी मैं सैयद ज़ादी नू थमा के आया। हजरत सलमान बिन रबी आंदे ने वो थैली मैनू दे गया, बात बड़ी लंबी है बस सुनो। हजरत सलमान बिन रबी आंदे ने मैं उथे बैठ के रोन लग पिया, ए मालिका तेरियां की हिकमतां ने, थैली ते मैं दे आया सा, ओ कोई थैली है, ओ कोई है सब कुछ माल भी होना। सलमान बिन रबी आंदे ने होया की रोंदिया रोंदिया मेरी अख लग गई, अख लग गई, किस्मत जागी, दीदारे रसूल हो गया। जिदों दीदारे रसूल होया, सलमान बिन रबी ने हजूर दी बारगाह दर्ज की थी, हजूर है सारा की माजरा है। मेरे नबी ने फरमाया ओ मेरे गुलामा तेरा खिदमत करना मैनू तो मेरे अल्लाह नू इन्ना पसंद आया है, तेरी सखावत अल्लाह दी बारगाह च कबूल हो गई है। अल्लाह ने तेरी शक्ल दा एक फरिश्ता हाजियां दे काफले दे विच शामिल कीता है। लोगों नू वेंदे रहे ने, समझदे तीनू रहे ने, हुण क़यामत तक वो फरिश्ता तेरी शक्ल विच रहेगा। हर साल और तेरी शक्ल विच रह के अल्लाह दे हुक्म नल तेरी तरफों हज अदा करदा रहेगा। अल्लाह